ہوتے ہو خفا کیوں ہم سے پوچھ ذرا اغیاروں سے شان صحابہ ثابت ہے قرآن کے 30 پاروں سے قرآن صحابہ ثابت ہے قرآن کے 30 پاروں سے ابو بکر و عمر ہے قلب و جگر کدے جناب محمد ابو بکر و عمر ہے قلب و جگر عثمان و علی ہے سمع و بصر محبوب خدا کے ہیں محبوب نظر ہمیں کیوں نہ ہو پیار ان چاروں سے میں انشاءاللہ شار اسلام محترم جناب عبدالوہاب صدیقی صاحب دعوت دیاں گا امید دے تشریف لیان گے اور نعت رسول مقبول انشاءاللہ سنان گے اچھی طرح کرو نعرہ تکبیر شار اسلام عبدالوہاب صدیقی صاحب السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ذرا بیس کٹا دیو ان کو بھی شور بہت زیادہ قاری طاہر مان سلفی صاحب نے تسانو جگایا لیکن تسی جاگے نہیں اچھے مغرب دا وقت تسی دیکھ رہے ہو کہ شیر پنجاب حافظ محمد یوسف پسوری صاحب حافظہ اللہ تعالی جلوہ فروغ نے اور وکیل صحابہ حضرت مولانا قاری گلزار احمد ساقی صاحب نے آج ماشاءاللہ اڑا دی ہر شاہ جڑی اگی آئی بڑی دیر بعد خطاب سنے اللہ پاک مزید علم و علم دے اپنا اضافہ فرمائے کہ وہ آمین جڑے رستے تو حضور دی مہکی آوے انج نہیں ذرا مل کے کہو نا سبحان اللہ جڑے رستے تو حضور دی مہکی آوے اس رستے تے چلنا چاہی دائیں تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہی دائے کتاب و سنت دے رنگی اندر کتاب و سنت دے رنگی اندر اپنا تن من رنگنا چاہی دائے صدیقی جگ رس جت رس جائے کلے اللہ کولو منگنا چاہی دائے جزاکم اللہ پھر میں کیوں نہ استاد یہ تھوڑا جا سبق سنا جاؤں کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت میں لے کے جائے گا جنت میں لے کے جائے گا یہ پیار میرے آقا دا ایک ران کہہ کے وخانا سبحان اللہ میرا یار عمر میں اپنا اڈے تو لین واسطے گیا میں کیا پائی جان تو آڈی آواز مٹھاس بڑی کہنے لگا میرے تے پیران دی نظر ہے میرے پیر نے قاری عبدالوہاب کے گلزار ساقی صاحب واقعی محبت والے نے پیار والے نے قاری صاحب تو آڈے سارے شہد اپنی مثال آپ نے کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا جنت میں لے کے جائے گا یہ پیار میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا حبشی غلام سونے تو جانا سوار دا حبشی غلام سونے تو جانا سوار دا مارا تے مارا کھا کے ہمت نہار دا کتنا والا تے نرالا اے بلال میرے آقا دا کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا انتہائی توجہ تل جملہ پیش کر لنگیاں سنو گے تڑپ جاؤ گے لالہا جاؤ گے مسکرا جاؤ گے پھر میں کیوں نہ کیا جاؤں کر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا موونی سن بول مدنی تو انہوں قسم لگے جڑا ہے کہ میرے اللہ بیکھو گے ماشاءاللہ موونی سن بول مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا اجے بھی آواز نہیں آئی او نا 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 کانے دے رہنا لیا
وساکی صاحب والی مسجد چونا لیا منو خوش کرنے واسطے آج تسانے نہیں بولنا لیکن جنو نبی دے صحابانہ پیار ذرا بول کے کہو سبحان اللہ موانی سن بولنے مدنی راضی جلیل ہو گیا موانی سن بولنے مدنی راضی جلیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا فوراً لوگوں کی بلا تبدیل ہو گیا کتنا سنچا تے اچھائے اے خیال میرے آقا دا قرب مسال آقا دا رتبہ کمال آقا دا شیر پنجاب حافظ محمد یوسف سور صاحب استاد محترم دا حکم ماندے ہویا ایک یا دو شیر شان حسنین کریم دے حوالے نہ کہہ گیا اجازت جمع پھر میں کیوں نہ کہہ جاواں علی دا پیارا فاطمہ دا چینے علی دا پیارا فاطمہ دا چینے پھڑے ویچ نانے نال کھیڑ دا حسین جنو اہل بیت نہ پیارے چوکنا رہو لاؤ نعرہ کر شاہ اللہ اکبر بولو یار زندہ بات تے تو اڈا وقت بڑا قیمتی ہے تو اڈا وقت ضائع نہ کراں پھر میں کیوں نہ کہہ جاواں علی دا پیارا تے فاطمہ دا چینے علی دا پیارا تے فاطمہ دا چینے میرے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے دارا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے دارا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پیڑے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین آپ سرکار بولے آپ سرکار نے موتی رولے دے کی فرماندے نے حسین میری اکھیاں دی ڈنڈی نہ مارو بن کے کہو سبحان اللہ حسین میری اکھیاں دی ٹھن نل چینے میں وہ حسین وچوں میرے چو حسین گل مکدی مقاماں حسین میری اکھیاں دی ٹھن نل چینے میں وہ حسین وچوں میرے چو حسین حسین وچوں میرے چو حسین رب دی سو میرے سونے نبی دا کہنے پیڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چینے پیڑے وچ نانے نال کھیڑدا حسین میرے بھائی غلام مرتضیٰ وڑائے صاحب ذرا توجہ فرمانا پھر میں کیوں نہ جاز لیندہ جاواں رب نے حسین نو کی رتبے تائے نے دین لئی مبارکاں عرشاں تو آئے نے دین لئی مبارکاں عرشاں تو آئے نے بوہے تے ملکاں دی لگی ایک لینے میرے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چینے میرے وچ نانے